السلام علیکم جی، میں محمد عباس مسافر، محمد اویس رضا صاحب میرے پیارے دوست، اوہناں دے نال میں آیا۔ مختار نانگرا صاحب دی مہربانی۔ اسیں بابے قادر صاحب دے بڑے فین آں تے ایہہ ساڈے توں وڈے فین نیں۔ جناب، اک شعر ہو جائے ذرا ساڈے دوواں واسطے۔ لو جی، بابے قادر یار دا کلام اے تے تہاڈے دوواں ویراں دی نذر کرنے آں۔ ہو کوئی نہیں کسے کول آوندا تے کوئی نہیں کسے کول جاوندا، تے قسمت لیاؤندی اوئے ٹور۔ تے کجھ دانا پانی اپنا، تے اوئے ہتھ قادر دے ڈور۔ ایہناں دوواں ویراں دی نذر اے جی۔ اپنی قسمت نال ای آؤندا، کوئی کسے کول نہیں آؤندا جاندا، رب ای لے آؤندا، قسمت لے آؤندی اے۔ تے بابے قادر یار دے دربار تے اج حاضری۔